ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد للہ رب العالمین۔ درود و سلام بآواز بلند الصلاۃ والسلام تمام یہ پڑھ لو الصلاۃ والسلام محمد افضل الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک وصحابک یا سیدی یا شفیع المذنبین۔ بعد حمد و ثنا اج دی محفل پاک بھائی محمد افضل صاحب دی گھر دے اندر اس اہتمام انسرام نو بڑے آسان طریقے نال کیتا گیا۔ بھائی محمد افضل نے مصطفیٰ کریم علیہ السلام دے میلاد شریف دا انعقاد کر کے اپنا نام بھی انہاں لوگاں دے اندر شامل کیتا ہے جڑے آقا دے میلاد منان والے غلام پوری دنیا تے منا رہے نے۔ جدوں اس لسٹ دے وچ نام پڑھے جان گے تے انہاں لوگاں دا بھی نام شامل ہو جائے گا، اور نام شامل انہاں دا ہی ہوندا ہے جنہاں دے مقدر تے نصیب وچ یہ چیز لکھی ہوئے۔ دوست اکثر پوچھتے نے بھئی تسی میلاد کر دے ہو، یہ میلاد شریف واسطے دلیل یہ کتھے لکھیا؟ تے سوکھا جو دا جواب ہے بھی کتاب دی گل کیڑی پوچھ دے ہو، ساڑھے مقدراں چ لکھیا ہویا ہے، ساڑھے نصیباں چ مصطفیٰ کریم دا ذکر کر دے۔ تسی ادھی ادھی رات تک بے کے سن دے ہو، ادھی وجہ کے ہوئے آقا دے غلاموں جدوں آقا دی محبت ایمان بندے دے دل آوے تے آقا دی محبت آندی دل وچ۔ صحیح بخاری شریف دے اندر ایک بندے دا واقعہ موجود ہے، ثمامہ بن آسال۔ یہ ایسا شخص سی جس نے کسے بندے نو معاف نہیں کیتا، جڑا اے دے ہتھی چڑھدا سی نا ماردہ سی، نقصان بھی کردہ سی، تے نبی کریم علیہ السلام تے صحابہ کرام دا سب تو بڑا مخالف سی بندہ پہلے۔ ایک دن صحابہ دے ہتھی چڑھ گیا، پکڑ کے آقا دی بارگاہ اندر لے آئے۔ آقا علیہ السلام نے فرمایا ثمامہ اے دس تیرے نال کیڑا سلوک کریے، تو دس۔ مسجد نبی شریف دے ستون نال انہوں بند دیتا گیا تے آقا علیہ السلام رحمت للعالمین نے اپنے گھر دا دودھ باقاعدہ طور تے لے آکے دیندے سن۔ 3 دن تک وہ معصور رہا۔ جدوں آقا پوچھن تے پتہ ہے کیا آکے یا رسول اللہ جے میں نو معاف کر دیو گے تے میں ایک بڑے وڈے خاندان دا بندہ ماں، ایک بڑے وڈے آدمی نو تسا معاف کیتا جے کدے تسی میں نو قتل کر دیو گے اے گردن میری حاضر ہے، جے پیسے فدیہ چاہیدہ جے کافرہ کو فدیہ لے کے آزاد کر دے سن، فدیہ چاہیدہ جے تے پیسے بہتے نے میرے کو دسو میں لے آدھے نہ کروں۔ تیسرا دن آقا نے فرمایا میرے صحابہ اینو آزاد کر دیو۔ وہ ڈر گیا بھی اگے بڑی انی پائی بھی سی انہیں تو ہون کے کرنا ہے انہیں، آپ نے فرمایا آزاد کر دیو، کیونکہ نبوت دی نگاہ ویکھ رہی سی ہونے او ثمامہ بن آسال نہیں رہا اور تبدیل ہو چکے آئے۔ ثمامہ بن آسال سواری باہر کھڑی سی، بیٹھا گیا دیہاتا میں ایک جگہ چشمہ ویکھیا انہیں، غسل بھی کیتا، پاک ہو کے تے آن کے سواری پھر مسجد سامنے رک گئی۔ آپ نے ویکھا فرمایا ثمامہ جاندہ کیوں نہیں، جاندہ کیوں نہیں؟ عرض کی تھی سونے جان جو کو چھوڑیا ہی نہیں تو سا، جان جو کا چھوڑیا ہی نہیں، جدوں دا تہنوں ویکھیا ہے
میرا دل گواہی دینا ہے میں غلطی تے سی میں نقصان کرنا رہا میں غلط کرنا رہا تہاڈی مخالفت کر کے سونیا ہن جاواں گا تاں پہلے اپنی غلامی دا پٹا میرے گلے چ پاؤ پھر میں جاواں گا کہنے لگا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ لوگوں سن لو کہ میں آج تو بعد محمد عربی دا غلام بن گیا ہاں گل اگوں سنن والی ہے محمد عربی دا غلام بن گیا آقا دے غلاموں جس ویلے غلام بنیا تے کہنے لگا سونیا ہن میری فیلنگ کے میں محسوس کے کر رہا ہاں سونیا ہن میرے جذبات کے نے فرمایا 10 سرا کے جذبات نو سونیا جس ویلے میں ایمان نہیں سی ایمان تو خالی سی میرا دل ایمان تو خالی سی مصطفیٰ کریم میں نو تسی بھی چنگے نہیں سی لگ دے تواڈے صحابہ دے چہرے بھی میں نو چنگے نہیں سی لگ دے تواڈا مدینہ بھی چنگا نہیں سی لگدا تواڈا دین بھی چنگا نہیں سی لگدا تواڈا ایمان بھی چنگا نہیں سی لگدا فرمایا ہن کے محسوس کردا وے سونیا دنیا دیا ساری سونیاں چیزاں تو تواڈا چہرہ مینوں پسند ہے دنیا دیا سارے شہراں چوں تواڈا مدینہ مینوں پسند ہے دنیا دیا سارے لوگاں تو تواڈے صحابہ مینوں پسند نے تواڈی آل مینوں پسند ہے فرمایا اے دولت تینوں کیویں ملی ہے سونیا ایمان چوں خالی سی کوئی شے چنگی نہیں سی لگدی رب نے ایمان دیتا ہے ساری چیزاں چنگن لگی ایمان دیتا ہے ساری چیزاں چنگیاں لگن لگ گئیاں نے تے ہووے محبت ہووے ایمان اندر تے مصطفیٰ دیاں نعتاں بھی چنگیاں لگ دیاں نے مصطفیٰ دا میلاد بھی چنگا لگدا ہے امام الانبیاء دے غلاموں میرے سلطان العارفین نے عاشقاں دے بارے بڑی پیاری گل فرمائی فرمایا ایمانی سلامتی تے ہارے کوئی منگے تے عشق سلامتی کوئی جس منزلتی عشق پہنچاوے ایمان نو خبری نہ کوئی امام الانبیاء دے غلاموں اگر کوئی سیاسی لیڈر آوے گھر سجائے جاندے نے جھنڈے لائے جاندے نے ایک مقصد ہوندا ہے اوکھا ٹائم آئے گا کدی ایم این اے تے ایم پی اے ساڑھے کم آئے گا اے وکری گل ہے تسی جاؤ تے پہچان دے نہیں اگو سیٹ مل جائے تو پھر کہیں پہچاننا لیکن جس مصطفیٰ واسطے سجاندے جے آئے ہائے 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 ساڑھی بھی ایک لالچ ہے نا قیامت والا دن ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا امام الانبیاء دے غلاموں باپ بیٹے نو نہیں پوچھے گا بیٹا باپ نو نہیں پوچھے گا ایک نیکی دین واسطے کوئی تیار نہیں ہوئے گا امام الانبیاء دے غلاموں اس نفسا نفسی دے عالم دے اندر میرا نبی جے دے واسطے گھر سجان دے جے میرا نبی جے دے واسطے محفلہ سجان دے جے میرا مصطفیٰ فرمائے گا او میرے غلاموں انا لہا رب نے مینو توڑے واسطے بنایا وے کلے کلے مصطفیٰ اپنے غلام دا چہرہ بھی جانن گے او دی شفاعت بھی فرمان گے ایک بکریاں چارن والا بندہ نبی پاک دے کول آیا سونیا میں نے ایک مسئلہ سمجھ نہیں آ رہا فرمایا دس قیامت والے دن ارباں لوگ ہونے نے لکھاں چہرے ہونے نے کروڑاں چہرے ہونے نے تسی اپنے غلاماں نو سیان کیویں لو گے اس دیوانے دائے
سوال کرنا سی میرے آقا فرمایا میں سیان لواں گا جڑا میرا ہوئے گا میں سیان لواں گا. اچھا اے محفل آج افضل بھائی نے نقاد کیتا ہے ساڑا ایمان ہے محفل میرا نبی ویکھ رہا ہے. دیکھو نا دنیا دے کسے کونے دے اندر کوئی بندہ کلمہ پڑھے کی خیال ہے قیامت والے دیہڑے اس کلمے والے نے اودی شفاعت کرنی کہ نہیں؟ کی نشانی ہوئے کہ بھی انہیں کلمہ پڑھیا جائے یا کوئی کارڈ ہوئے بھی انہیں کلمہ پڑھیا وہ ایشو کرن فرشتے جناب بھی یہ کلمہ پڑھیا سے نے وہ پڑھ تنہائی چ رہا بندے کول کوئی نہیں کلہ بھی پڑھ رہا تو انہوں مسلمان سمجھا جائے گا. کدے سوچیا جائے یار نبی پاک نو کہیں دسیا دے کلمے دا ہائے ہائے آقا نو کہیں دسیا بس ایک گل مننی پوے گی اندھیرے کمرے دے اندر بہ کے اندھیری رات وچ جنگل وچ کھیت کھلیان وچ کھلو کے گھر دے اندر کھلو کے بندیاں وچ کھلو کے تنہائی چوے کے بندیاں چوے بندہ کلمہ دل وچ پڑے مدینے والا اونوں بھی سندا ہے مدینے والا بولو اونوں بھی سندا ہے. حاضر ناظر دا معنی کہ وے نبی پاک ہے نے اتھے تے وے کتھے رہنے. ایک بندہ ایک بہت بڑے اللہ دے ولی نے انہاں کو لایا تے سوال کرنے والے برابر نہیں لوگ ہوندے کئی شرات واسطے کر دینے کئی سمجھن واسطے کر دینے سوال. انہیں سوال کیتا تے آپ سمجھ گئے بھئی بندے نے نا مقصد سمجھنا نہیں یا حضور دسو رسول اللہ حاضر ناظر نے آپ نے فرمایا بہ جاؤ پانی پلا مولوی صاحب نو یار دھوپ تو آئے نے بڑے وہ پانی لے آیا گیا پیالہ جس ویلے لے کے نا میرے بھائیوں تے بہ گیا ویکھی جائے تے پیوے نہیں انہیں کیا پیندہ کیوں نہیں انہیں کیا کیویں پیواں مدینہ نظر آ رہا ہے پیالے چو مدینہ نظر آ رہا ہے. فرمایا پھر عقل دا علاج کرا اتھے بہ کے تو مدینہ ویکھ سکدا ہے مدینے والا اتھے بہ کے تینوں نہیں ویکھ سکدا. امام الانبیاء دے غلاموں میرے آقا دی ذات پہچانے گی کیویں آقا نے فرمایا میرے صحابی میں سیان جاواں گا یا رسول اللہ کوئی سانو بھی تے دسو. فرمایا ہاں قیامت والے دن ہاتھ پیر چہرے چمک دے ہون گے. یا رسول اللہ وہ کس وجہ تو؟ فرمایا جڑا نمازی نماز پڑھے گا او دی وجہ تو دا چہرہ بھی چمکے گا ہاتھ بھی چمکن گے پیر بھی چمکن گے. نمازی لوگ بیٹھے ہو گل تے دسو موسیٰ علیہ السلام دی امت جڑی سی وہ بے وضو ٹرکاندی سی نمازہ کہ وضو کردے سن؟ بولو میں ایک جگہ تے تقریر کی تھی ایک بندہ نے پتہ نہیں جی سانو کی پتہ کردے سن کہ نہیں وہ کردے سن بھائی وضو تے کردے سن نو وضو کردے سن باقاعدہ طور تے موسیٰ علیہ السلام دی امت بھی کردی سی عیسیٰ علیہ السلام دی امت بھی کردی سی. اچھا جی گل وضو دی ہوندی تے پھر انہاں دے پیر کیوں نہیں چمکن گے تے ہاتھ کیوں نہیں چمکن گے چہرے کیوں نہیں چمکن گے؟ پتہ چلا گل وضو کرن دی نہیں گل مصطفیٰ دے غلام ہون دی ہے. انہاں کلمہ موسیٰ کلیم اللہ دا پڑھیا کسی نے عیسیٰ روح اللہ دا پڑھیا وے انہاں مصطفیٰ دا کلمہ نہیں پڑھا جنہیں مصطفیٰ دا کلمہ پڑھیا وے قیامت والے دن او دے اعضائے وضو چمکن گے پانی دی وجہ تو نہیں چمکن گے مصطفیٰ دی نسبت دی وجہ تو چمکن گے. نعرہ تکبیر فرمایا میرے غلام میرے امتیاں دے ہاتھ پیر چمک دے ہون گے. فرمایا تو بکریاں چار دا میں تیری بکری جے ایک ریوڑ تو بھج کے دوسرے چلی جائے تو سیان لیندہ کہ حضور میں تے بڑا ماہر ہے اسے. فرمایا تو اپنی بکریاں سیان لینا میں اپنے امتیاں نو نہیں سیاناں گا.
انہاں دے چہرے چمک رہے ہون گے، ہاتھ پیر چمک رہے ہون گے، میں سیان لاواں گا۔ آقا دے غلاموں پھر ایک کریے کہ مصطفیٰ کریم دی نسبت ہے جیدی وجہ تو اللہ نے ساڑھے چہرے بھی چمکانے نے، ساڑھے کالا بھی نہیں ہون دینا، تے رب نے سانو تے روشن تے منور ساڑھے چہرے کرنے نے۔ امام الانبیاء دے غلاموں تائیں اسی آدھیں روک لیتی ہے آپ کی نسبت تیر جتنے بھی ہم پہ چلتے ہیں، روک لیتی ہے آپ کی نسبت تیر جتنے بھی ہم پہ چلتے ہیں، یہ کرم ہے حضور کا ہم پر آنے والے عذاب ٹلتے ہیں، یہ کرم ہے حضور کا ہم پر آنے والے عذاب۔ امام الانبیاء دے غلاموں ایک بندہ حج تے جا رہا نالو دے کے بیلی، وہ بیلی ہر ویلے اٹھے بوے نماز پڑھ کے درود پڑھی جائے، درود پڑھی جائے، درود پڑھی جائے۔ فضائل درود شریف دے اندر مولانا زکری صاحب نے بھی لکھے انہوں درود پڑھی جائے۔ انہوں نے پوچھے یار کے بنے خیر ہے تیرا وظیفہ درود ہے یہ؟ انہیں کیا دی کہ وجہ ہے؟ انہیں کیا کی وجہ ہے؟ کہنے لگا بڑا عرصہ پہلے میں اپنے والد نال حج تے جا رہا سی، تو میرا والد بالکل بزرگ سی، بیمار بھی سی، راستے تے جاندے جاندے نے میرے والد دا انتقال ہو گیا۔ جدو فوت ہویا میرا والد تے گناہگار سی چونکہ تے او دا نا چہرہ کالا ہو گیا، میں بڑا پریشان ہو گیا، پردیس وچ میں والد بھی کھو بیٹھا تے حالت بھی ہو گئی، بس غم دے وچ میں ستا ویدہ کے ماں ایک سونا چہرے والا لجپال آیا، خوشبوਆਂ دے غلے نے تے میں ویکھ رہا آئے تے آن کے نا تے چہرے میرے والد تے ہاتھ پھیریا، ہاتھ پھیرن دی دیر سی میرے والد دا کالا چہرہ سفید ہو گیا، چند دی طرح چمکن لگ گیا۔ نال ہی مینوں کہنے لگے اوے اٹھ پریشان نہ ہو، تیرے والد دا چہرہ میں سفید کر دیتا ہے۔ میں کیا دسو سونیا تسی کون ہو؟ فرمایا مینوں سیاںیا نہیں ہاں، میں او ہاں جیدے تے تیرا پیو کثرت نال درود پڑھدا سی، آیا سی گناہگار لیکن میرے تے درود پڑھدا سی، اج درود نہیں پہنچیا، میں کیا جا کے غلام نو پوچھ تے لواں کہ بنیا کے وے؟ تے فرمایا جڑا میرے تے درود پڑھے میں مصطفیٰ انہوں شانڈا بھی ہاں، او دا دھیان بھی رکھ دا وا۔ تے اٹھ او جس ویلے جاگیا خواب چو ویدہ کے وے اوہی چہرہ جڑا پہلے کالا ہو چکیا سی ہن مصطفیٰ دے ہاتھی وجہ تو سفید ہو گیا۔ پھر کیوں نہ کبھی روک لیتی ہے آپ کی نسبت تیر جتنے بھی ہم پہ چلتے ہیں، روک لیتی ہے آپ کی نسبت تیر جتنے بھی ہم پہ چلتے ہیں، یہ کرم ہے حضور کا ہم پر آنے والے عذاب ٹلتے۔ امام الانبیاء دے غلاموں ما کان اللہ لیعذبہم وانت فیہم، محبوبہ تو انہاں دے وچے میں انہاں نو عذاب نہیں دیواں گا،
اجتماعی عذاب دی گل ہو رہی ہے۔ امام الانبیاء دے غلاموں اس نبی دا اج میلاد منا رہے ہیں جڑا میرا محبوب آیا وے۔ رب العالمین نے نور برسایا، خالق کائنات نے۔ اسی اج زمینہ تے میرے دوستوں لائٹنگ کر دیا۔ میرے آقا جدوں معراج تے گئے ویکھیا کہ لمبا ستون، روشن لائٹاں والا ستون ویکھیا۔ امام الانبیاء دے غلاموں جبریل امین نے عرض کی تھی سونیا محبوبہ اے او ستون ہے، آپ دی ولادت جس ویلے ہوئی ہے دنیا والے تے خوشیاں منا رہے سن، محبوبہ آسمانہ تے اللہ نے خوشیاں لائٹنگ کر کے منائیے۔ جی میں یادگار ہوندی نا کسی دی، او میلاد دی یادگار ستون سی۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے الخصائص الکبریٰ دے اندر انہوں نقل فرمایا امام الانبیاء دے غلاموں جدوں میرے نبی دی ولادت ہوئیے دریاواں تے سمندراں دے جڑے رکے ہوئے پانی سن چلن لگ گئے۔ امام الانبیاء دے غلاموں پہاڑاں نو اللہ نے بلندیاں عطا فرما دتیاں۔ آقا دے غلاموں چرند پرند نو خوشیاں رب العالمین نے عطا فرمائیاں نے۔ چرند پرند بھی خوش سن، ایک دوسرے نو مبارکبادیاں دے رہے نے، درندے بھی مبارکبادیاں دے رہے نے، جانور بھی مبارکبادیاں دے رہے نے۔ او دی وجہ کے سی آقا دے غلاموں عید الفطر تے عید الاضحیٰ تیرے میرے واسطے عید ہے، جانوراں واسطے عید نہیں، پرندیاں واسطے عید نہیں، پہاڑاں واسطے عید نہیں، پانیاں واسطے عید نہیں۔ امام الانبیاء دے غلاموں جڑی عید میلاد النبی ہے نا، اے تیرے میرے واسطے بھی عید ہے، اللہ دی کل کائنات دے واسطے عید ہے۔ قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا۔ فرمایا جدوں اللہ دا فضل ملے، اللہ دی رحمت ملے، خوشیاں کرو۔ امام الانبیاء دے غلاموں جانور خوش کیوں ہو رہے نے، پرندے خوش کیوں ہو رہے نے، درندے خوش کیوں ہو رہے نے؟ امام الانبیاء دے غلاموں پتہ سی نا اج میرے آقا آ گئے نے، آقا دی آمد ہوئیے، اج پرندیاں دی فریاداں سنن والا نبی بھی آگے آئے، اج جانوراں دی فریاداں سنن والا بھی آگے آئے، اج میرے دوستو درندیاں دیاں فریاداں سنن والا نبی بھی آگے آئے۔ امام الانبیاء دے غلاموں ایک ایک مثال پیش کی دی جاواں۔ میرے آقا تشریف فرما نے، چڑیا آ کے سر تے چوں چوں کرن لگ گئی۔ امام الانبیاء دے غلاموں صحابہ حیران ہوئے نے، چڑیا آ کے کیا دیئے؟ امام الانبیاء نے فرمایا او میرے غلاموں توڑے وچوں کیڑا ہے جڑا دے بچے لے کے آگے آوے؟ کیوں یا رسول اللہ؟ فرمایا اے میں نو آگے فریاداں پی کر دیئے، شکایت بھی کر دیئے، جا کے دے بچے واپس کر کے آؤ۔ ایک صحابی اٹھے نے، یا رسول اللہ میرے کو لو غلطی ہوئی، میں جا کے دے آنا وا۔ فرمایا اے نو بھی اپنے بچیاں نال ایویں پیارے جویں تانوں اپنے بچیاں نال پیارے۔ سچی دسو پھر پرندیاں خوش ہونا سی کہ نہیں؟ پرندے بھی خوش نے، ساڑی کوئی سنن والا آگے آئے۔ میرے دوستو درندے بھی خوش سن کے ساڑی فریادہ سنن والا آگے آوے۔ آقا دا مجمع لگیا ہویا وے، کالے رنگ دا سپ ایک آیا، محفل دے وچوں صحابہ اکرام پریشان ہو گئے۔ فرمایا آن دو میرا پرونا تے مہمان نہ آن دو۔ آقا دے غلاموں آ کے آقا دی بارگاہ دے اندر آقا دے کان دے نال منہ لا کے کوئی گفتگو کی دیئے، کس نو سمجھ نہیں آئی کہ پیاد آوے۔ تھوڑی جی دیر تو بعد اپنا کان مصطفیٰ دے منہ مبارک دے سامنے کیتا وے تے کچھ سن کے چلا گیا۔ یا رسول اللہ سب کیوں آیا سی؟ فرمایا تو انہوں سب پہ نظر آندہ سی، اے جنہ دا سردار سی، سورہ دخان یاد پہ کردہ سی، کچھ ایتا بھول گئیاں سن پچھن واسطے آیا سی۔ آقا دی بارگاہ دے اندر اٹھاندہ ہے، انہاں جانوراں نے بھی خوشیاں کیوں منائیاں نے، اکھا چوں آنسو جاری نے۔ امام الانبیاء دے غلاموں آقا دی بارگاہ دے اندر شکایت کی تھی، بولیا لوگاں نو سمجھ نہیں آئی کہ بیاد آوے۔ امام الانبیاء دے غلاموں آقا نے فرمایا دے مالک نو بلایا جائے۔ جدو مالک نو بلایا گیا فرمایا اللہ کو لون ڈرو، انہاں حیوانات بھی دھیان رکھو، انہاں دی بھی حقوق نے، تو انہوں کم زیادہ کراندہ وے، چارہ تھوڑا دیندہ وے، تیری شکایتہ میری بارگاہ دے اندر بیا کردہ وے، پھر تو تے میں سارے مل کے کیوں نہ کبھی آقا جے دے دار تے غلام دیا تولیاں، آقا جے دے دار تے غلام دیا تولیاں،
تے غلام دیاں ٹولیاں ایک سوڑن والا ہے ہزاراں دیاں بولیاں ایک سوڑن والا ہے ہزاراں دیاں بولی امام الانبیاء دے غلاموں اس نبی دی جدوں ولادت ہوئی ہے چرند پرند نے بھی خوشیاں منایاں نے مچھلیاں نے بھی خوشیاں منایاں نے پانیاں نو بھی روانیاں اللہ نے عطا فرمایاں نے امام الانبیاء دے غلاموں کیونکہ کوئی نبی آیا ہے مخصوص لوکاں واسطے نبی بن کے آیا ہے مخصوص مخلوق واسطے نبی بن کے آیا ہے لیکن میرا نبی ہووے پوری کائنات واسطے نبی بن کے آیا ہے اللہ نے اے جڑی عید بنائی ہے نا ساریاں عیداں دی عید ہے ایمان نال دسو جے میرے آقا نہ آندے تو انہوں رمضان ملدا قرآن ملدا عید الفطر ملدی عید الاضحیٰ ملدی کوئی شے نہ ملدی میرے آقا آئے تے سب کچھ ملے آنا محدثین کرام فرماندے نے کہ جس طرح میرا نبی آیا وہ بھی بڑے بلند مقام والی ہے جس گھڑی میرا نبی آیا وہ بھی بڑے بلند مقام والی ہے سوال پیدا ہوتا ہے جس رات نو قرآن آیا وہ بڑیاں شانہ والی رات ہے محدثین فرماندے نے ساڑھے کو لو پوچھ دیو نا عاشقہ کو لو پوچھ دیو نا کہ جس گھڑی میرا نبی آیا فرمایا لیلۃ القدر تو بھی بلند مقام والی ہے کیونکہ جس گھڑی قرآن آیا وہ 1000 مہینے تو بلند مقام والی ہے جس مہینے قرآن والا آیا وہ اس تو بھی بلند مقام والی ہے کیونکہ میرا نبی نہ ہوندہ تے قرآن بھی نہ ملدا تے رمضان بھی نہ ملدا امام الانبیاء دے غلام و آقا دی ولادت ہو گئی تھوڑی جی دیر واسطے نا آقا سیدہ آمنہ طیبہ طاہرہ دی اکھاں چو غائب ہو گئے پریشان ہوئی ہیں کدھر گئے آواز آئی اماں جی پریشان نہ ہو جدوں کوئی بادشاہ آوے نا انہوں وزٹ کرا جاندہ مملکت دا مشرق تو لے کے مغرب تک تے مغرب تو لے کے جنوب تک تے شمال تک پورے چاروں طرف تو آڑے لال نو وزٹ کرایا جا رہے ہیں کیونکہ بادشاہ جو ساری کائنات دا بڑھ کے آیا ہے امام الانبیاء دے غلاموں میرے آقا آئے تے آپ دی کیفیت کے تھی کان ساجدہ آپ سجدہ کر دے ہوئے آئے نے امام الانبیاء دے غلاموں سجدہ کرن واسطے پاک ہونا ضروری ہے امام الانبیاء دے غلاموں جگہ بھی پاک ہوئے بندہ خود بھی پاک ہوئے بندے نو پتہ بھی ہوئے میں پڑھنا کے وے جسم بھی پاک ہوئے امام الانبیاء دے غلاموں پھر او دا سجدہ ہو سکدا وے رب العالمین تیرا نبی آیا ہے آن دیا سان سجدہ کیتا وے اپنا سر سجدے دندر رکھے آوے رب العالمین وجہ کے وے رب العالمین نے سانو دسیا وے لوگوں توڑی کیفیت ہو رہے تسی نرے بشر جے نا تسی پلید ہو کے جدو آن دے ہو تسی پلید ہون دے ہو جس گھر دندر بچہ آنداوے جس ماں دے گودی دندر بچہ آنداوے 40 دن تک مائی نماز نہیں پڑھ سکتی عورت نماز نہیں پڑھ سکتی فرمایا میرا نبی اتنا پاک ہے خود بھی پاک ہے تائیں سجدہ کیتا سو جس کائنات وچ آیا وے پوری زمین بھی میرے نبی نے پاک کر دیتی ہے میرے امام اہل سنت نے فرمایا پہلا سجدہ تے روزے ازل سے درود پہلا سجدہ تے روزے ازل سے درود یادگاری یہ امت پہ لاکھوں سلام یادگاری یہ امت پہ لاکھوں امام الانبیاء
الانبیاء دے غلاموں امت نو میرے امام الانبیاء نے یاد رکھا میرا نبی دنیا دے آیا تا میں امت نو یاد رکھیا ہے جدو میرے آقا نو قبر انور دے اندر لٹایا گیا میرے نبی نو اس ویلے بھی امت نو یاد کیتا ہے میرے نبی نے دعا منگیاں نے روایت وچ موجود ہے حضرت فضل ابن عباس فرماندے نے جس ویلے آقا نو روضہ انور دے اندر رکھیا گیا میں ویکھیا کہ نبی دے ہونٹ پہ ہل دے نے آقا دے ہونٹ ہل رہے نے تے آقا علیہ السلام دے منہ مبارک نال کن لایا تے آواز آ رہی سی میری یا اللہ میری امت نو بخش دے رب حولی امتی یا اللہ میری امت نو بخش دے ایجا لجپال نبی میلاد کیوں نہ کریے ایجا لجپال نبی جنے آنے بھی تنو میں نو یاد رکھیا جاندے بھی یاد رکھیا کاشف سلطانی صاحب نہیں آیا اچھا دعوت نہیں میرے خیال حضرات ذی وقار آقا علیہ السلام جدوں دنیا تو تشریف لے گئے نا تے او عالم برزخ اللہ تعالیٰ نے اتھے آپ نو حیاتی عطا فرمائی ہے میں ایک بندے نو کیا یار شہید جڑا ہے نا قرآن کہندہ ہے وہ زندہ ہے توجہ میرے والے پڑھے لکھے دوست بیٹھے ہو سن رہے ہو ماشاءاللہ قرآن کہندہ ہے شہید زندہ ہے ولی بھی زندہ ہے اکھے جی آقا علیہ السلام پھر زندہ نے تو انہوں نے ڈاکٹر صاحب تسی تے زیادہ سمجھے ہو آکسیجن نہ ہوئے تے بندہ زندہ رہ سکتا ہے تے قبر وچ ہے بند دے تے پھر ولی کے میں زندہ نے تے نبی زندہ نے میں کیا اے دس جدو ماں دے پیٹ وچ سی آکسیجن تینوں کون پہنچاندا سی اکھے جی او تے رب دی قدرت ہے مگا ایتھے بھی رب دی قدرت ہے ایک بندہ کہنے لگا نبی زندہ نے مگا بالکل زندہ نے اکھے اچھا نبی کریم دی ظاہری عمر کتنی سی مگا 63 سال اکھے جی زندہ نے تے مڑ بریک کیوں لگ گئی 64-65 کیوں نہیں بنی میں کہا اچھا اے دس تیری کتنی عمر ہے کہ 30 سال میں کیا اس تو پہلے تو مردہ سی کہ زندہ سی کہ میں زندہ سی جی کتھے سی آکھے اپنی امی دی پیٹ وچ سی میں کہا زندہ سی تے 30 سال جدو جمعیاں تو اس وقت ہون تک کہ او بھی وچ پائی آکھے نہیں جی او نہیں پائی اے جڑا میں پیدا ہویا تو اس تو لے کے ہون تک میری 30 سال بنی ہے میں کہا بیلیا جڑے ماں دے پیٹ وچ زندہ سی او عمر کدھر گئی اکھے او شمار نہیں کیتی میں کہا کیوں اکھے او جہان اور سی جہان اور سی اس واسطے شمار نہیں کیتی عالم دنیا نہیں او عالم وطن سی ماں دے پیٹ دے اندر سی میں عالم ارواح دے اندر اور معاملہ ہوندہ عالم برزخ دا اور معاملہ ہوندہ میں کہا اللہ تانو عقل تے سوچ عطا فرمائے جے ماں دے پیٹ دی عمر تو شمار نہیں کی تھی او جہان اور سی مصطفیٰ جس جہان وچ زندہ نے وہ عالم برزخ ہے جہان اور ہے اس واسطے مصطفیٰ دی عمر شمار نہیں کی ڈاکٹر صاحب ٹھیک ہے سائنس دے والنا کو فتوہ نہ لا دینا ساڑھے تھے بھائی ساڑھی ڈاکٹری ہے حدی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری امام الانبیاء دے غلاموں آقا ہون بھی زندہ نے تحمل شہادت فرما رہے نے عمر شمار اس واسطے نہیں کر دیا کہ وہ عالم برزخ نہ عالم دنیا نہیں امام الانبیاء دے غلاموں عالم دنیا دا معاملہ ہو رہے عالم برزخ دا معاملہ ہو رہے اے حافظ حسنین بھی بیٹھا ہے باقی حفاظ بیٹھے نے انہاں دے والدین نے اپنے سفر دی تیاری کیتی ہے تے کوئی زیادہ راہ تیار کیتا ہے نا میں اکثر رسالے ثواب دی محفلاں چاہتا ہونا وا بھائی جتنا لمبا سفر ہوئے نا تے پیسے اتنے زیادہ جیبے چ ہونے چاہیے نے اے تبدیلی دے دور وچ تے ماشاءاللہ اونجی زیادہ ہونے چاہیے نے نا ہاں گھبرانا نہیں مڑ بھی اللہ ہی خیر کرے ہن حضرات جی وقار سفر جتنا لمبا ہوئے اچھا دبئی جانا ہوئے تے مڑ اے لے کے جاؤ گے کیوں جناب پیسے تے ہیں کرنسی ہو رہے یہ حافظ صاحب دے والد صاحب نے کامران ساجد صاحب دے عالم بھی بچہ ماشاءاللہ انہیں بھی سوچیا بھئی میں آخرت دا سبب بناواں سفر زیادہ راہ بناواں
زیادہ راہ بناؤ لیکن اے پیسہ کم نہیں آنا اتھے کوٹھیاں اے پیسہ اے کم نہیں آنا جی میں دبئی جانا تے او دی کرنسی ہو رہے توڑے یار دل کردہ میرا تو انہوں سمجھانے سمجھنا لوگ بیٹھے ہو دل کردہ بندے دا کہ میں لے کے جاواں زیادہ راہ پیسے ہون تھوڑنا جاواں دبئی جا لندن جا پاکستانی پیسہ نہیں چلنا کیونکہ حدود پاکستان دی نہیں آقا دے غلاموں جہان ہو رہے او دنیا دے کونا ہو رہے او دے واسطے کرنسی اور چاہی دی ہو سی قبر بیچ جائے گا قبر نبی جہان ہو رہے او دے بھی اے پیسے نہیں چلنے پچھو حقانی صاحب کیڑے پیسے چلنے نے بس اے چلنے نے کوئی دعا کرنے والا پچھے ہوئے تیرے مگر ہوئے اے بیٹھے نے حافظ شیر علی یہ دے والد نے بھی یہی سوچا اللہ رحمت فرمایا فوت ہو گئے نے حافظ ندیم صاحب بیٹھے نے قاری ندیم صاحب انہوں نے والدین بھی یہی سوچا حافظ مقصود دے والد خود بھی حافظ نے تے انہوں دے جتنے برا نے سارے حافظ نے تے انہوں دے والد صاحب بھی حافظ نے تے میں اکثر ہوتے جاواں دے حافظاں دا گھر ہے قرآن بھی پڑھو تے بڑا سوچ کے پڑھو تھے امام الانبیاء دے غلاموں جی اور مسلح سنان دے نے ایک کون دے نے موسمی حافظ او نہیں مسلح سنان والا حافظ میرے تو تھے پتہ چلتا ہے نا مسلح سنا لے سمجھو پکا حافظ ہے قرآن پڑھ کے تے بولاوے نہیں امام الانبیاء دے غلاموں توجہ فرمانا جے میں عرض کر رہے سی میرے مصطفیٰ کریم علیہ السلام دی جدوں ولادت طیبہ ہوئی رب العالمین نے جہانہ دیا سیرہ کرائیاں نے کڑی مل گئی بھائی امام الانبیاء دے غلاموں جہان دیا سیرہ کر کیوں سیر کرائی جا رہی ہے آج پوری کائنات دا بادشاہ آگے ہوئے امام الانبیاء دے غلاموں بادشاہی میرے نبی دی آج بھی موجود ہے جدو تک کلمہ پڑھیا جا رہا ہے میرا نبی اس ویلے تک نبی مصطفیٰ کریم دی نبوت جاری ہو ساری ہے امام الانبیاء دے غلاموں میرا نبی او نبی ہے جیڑی ساری کائنات نو اللہ نے انہاں دا امتی بنا دیتا وے میں اپنے کولوں نہیں کہہ رہا اللہ دا قرآن سنو خالق کائنات نے فرمایا تبارک اللذی نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا فرمایا محبوبہ تو ساری کائنات واسے نذیر رسول بن کے آیا میں خود امام الانبیاء نے فرمایا ارسلتو الی الخلق کافا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم فرمایا لوگوں میں نو رب العالمین نے پوری کائنات واسے رسول بنا کے بھیجے آوے کوئی ایک علاقے واسے رسول ہے کوئی ایک زمانے واسے رسول ہے میرا نبی آیا ہے اللہ نے قیداں توڑ دیتیاں نے زمانے تے مکان دیا فرمایا محبوبہ جتے تک میری ربوبیت ہے محبوبہ اتھے تک تیری رسولیت ہے جتے تک واسطے میں اللہ وہاں رب وہاں محبوبہ تیری مصطفی موجود ہے امام الانبیاء دے غلاموں جدوں ولادت طیبہ ہوئی آقا دے آن نال ستارے قریب آ گئے ایک صحابی انہاں دی اماں جان موجود سن فرما دیا میں ڈر گئیاں ستارے ڈگنا جاون آج اسی لائٹہ لاندے ہیں لوگ پوچھتے نے کیوں میں کیا اس ویلے اسی لائٹہ لان والے نہیں سی نا اللہ نے وہ سمانی لائٹہ اتار دیتی ہیں لائٹنگ ہو جائے شادی تے خوشی دے موقع تے لائٹنگ ہوندی ہے نا بھائی تے خوشی دا موقع ہے آقا جدوں آئے تے میرے دوستو جنہ تے جڑے مظلوم سننا سارے سکھ دا سال ہے کعبۃ اللہ بچوں کے آواز آ رہی الان قد طہرتو من انجاس المشرکین کعبۃ اللہ بچوں آواز آ رہی ہے آج جو گھڑی آ گئی ہے آج جو وقت آ گیا ہے کہ میں نو پاک کرنے والا نبی آ گیا ہے جگہ نور و نور آئین حضور جگ نور و نور آئین حضور دکھ مک گئے زمانے
जागे नूरो नूर आए ले हुजूर दुख मुक गए सामाने दे जागे नूरो नूर नूरो नूर आए ले हुजूर दुख मुक गए इमामुल अंबिया दे गुलामो ओ घर जिन्हां दे अंदर बच्ची पैदा होवे ते मातम कदा हो जांदा सी अज ओ घर भी रब्बुल आलमीन ने उन्हां नू किवें खुशियां ता फरमाइयां ने अल्लाह ने अपने फरिश्ते नू हुक्म फरमाया वे जिस फरिश्ते दी ड्यूटी सी ना रूह फूकण दी हुक्म दिता वे ओ मेरे फरिश्ते अज दुनिया ते कोई भी बच्ची पैदा ना होवे अल्लाह ने हुक्म दिता होवेगा जड़ियां भी पेटां दे अंदर बच्चियां ने जिन्हां मावां नू भी बच्चियां मिलनियां ने रब्बुल आलमीन ने मिलाद दी खुशी दे अंदर सारियां नू बेटे बना देता है ये खुशी मिलाद रब्बुल आलमीन ने मिलाद अल्लाह ने खुद इसको मनाया है क्योंकि मिलाद मनाया जाते इनाम तकसीम की जाते ने ना खाने तकसीम की जाते ने इनाम वाली चीज़ां तकसीम की जांदियां ने अल्लाह ने इनाम किवें तकसीम किया मेरे दोस्तों लोगों नू बेटे अता फरमाए ने क्योंकि जिस घर दे अंदर बच्ची पैदा हिस्ट्री ऑफ इस्लाम पढ़ के देख लवो बच्ची पैदा होनी सी मातम कदा हो जाता सी फरमाया अज मेरा नबी आ गया है जमाने दे दुखां नू मिटाण वाला आ गया है जागे नूरो नूर आए ने हुजूर जागे नूरो नूर आए ने हुजूर दुख मुक गए सामाने दे जागे नूरो नूर आए ने हुजूर जागे नूरो नूर आए ने हुजूर दुख मुक गए ज़माने इमामुल अंबिया दे गुलामों मेरे आका दी विलादत हो रही है रब्बुल आलमीन ने जहान नू चमका दिता हर तरफ नूर ही नूर है हर तरफ नूर ही नूर है दरियावां नू फरावानी मिल गई है मेरे आका दी जिस वेले विलादत हुई मेरे आका दी अम्मा जान के फरमादियां ने फरमाया खराज मिन्नी नूर फरमाया अल्लाह ने मैनू नूर अता फरमाया तुहाडे कोलों एक फैसला अता करवा लवीए जदों कोई बच्ची बच्चा पैदा होवे ना बीबियां आन के पुछदियां ने अल्लाह दी रहमत होई या अल्लाह ने बेटा दिता ही कि बेटी मां दसदी अल्लाह ने बेटा दिता है या बेटी मेरे नबी कोलों पूछया गया मेरे नबी दी मां ने फरमाया मेरे नबी दी अम्मा कोलों जदों पूछया ते आपने फरमाया खराज मिन्नी नूर अल्लाह ने मैनू नूर अता फरमाया फिर तू ते मैं मुस्तफा नू नूर क्यों ना करिए भेजन वाला भी फरमाए कद जा अकुम मिनल्लाह नूरो व किताबुम मुबीन आन वाला भी फरमावे इन्नल्लाह ताला खलक कबला शियाए नूर नबी का मिन नूरे ओ भेजन वाला भी फरमा रहा है आन वाला भी फरमा रहा है जिन्हां दी गोदी दे अंदर आए ने वो भी फरमा रही ने खराजा मिन्नी नूर फिर तू मैं क्यों न करिए आ गया वो नूर वाला जिसे का सारा नूर है सुबह तैबा में होए बटता है बाड़ा नूर का सुबह तैबा में होए बटता है बाड़ा नूर का सदका लेने नूर का आया है तारा आका दे गुलामों
میرے آقا دی جدو ولادت طیبہ ہوئی نا تے کیفیت کے سی اس بند کمرے دے اندر چھوٹیاں چھوٹیاں چڑیاں پرندے تے بڑیاں سونیاں چنجاں تے سونے سونے موتی مصطفیٰ کریم علیہ السلام جتھے آئے نا بکھیر دیتے گئے اللہ دی قدرت اور مکہ شریف جناب عبدالمطلب کعبۃ اللہ تو باہر نکلے کعبۃ اللہ جھک رہے ہے سحری دا ٹائم ہے بابا جی مکے بہ کے نا کعبۃ اللہ دے اندر دعا مانگ رہے ہیں یا اللہ خیر کریں یا اللہ خیر کریں میرے بیٹے دے گھر خوشی ہونا لے یا اللہ خیر کریں اے بابے بزرگ بچیاں واسطے دعا کر دینے بچیاں نو بھی چاہیے انہوں نے عزت کرنا بابا جی دعا کر رہے ہیں باہر نکلے فرشتے ہی فرشتے دروازے تو روک لیا گیا جناب عبدالمطلب نے علماء فرما دینے کہ جدو روکیا گیا آپ نے فرمایا یار میرا گھر ہے مینوں جان دیو آپ نے فرمایا بابا جی واقعی تو آڑا گھر ہے لیکن دنیا دا بادشاہ آ چکے آئے اس سیکورٹی کیوں الرٹ کر دیتی گئی ہے سیکورٹی الرٹ کر دیتی گئی ہے اللہ دا محبوب آ رہا جس شان دا نبی آ رہا اتنے فرشتے بھی بھیجے گئے نوری فرشتے رب العالمین نے بھیجے نے امام الانبیاء دے غلاموں مکے دے اندر خالق کائنات جل جلالہ نے یہ خوشیاں عطا فرمائیاں نے مومنانو تے فرشتے نو بھیجے آوے جاؤ استقبالی بڑھ کے جاؤ میرا آخر و زمان نبی آ رہے آ گئے مصطفیٰ آ گئے آج دنیا خیر الورا آ گئے پیار نہ پڑھ لو آ گئے مصطفیٰ آ گئے آج دنیا خیر الورا مکے دے اندر یہ رواج سی جدو بچہ پیدا ہو جاندہ سی نا جدو بچہ پیدا ہوندہ سی تے بچے نو پنڈا دے علاقے دے اندر بھیج دیتا جاندہ سی دائیاں دور دراز تو آندیا سن تاکہ بچے نو دودھ پیان گیاں اور مکے دے اندر پنڈا دے اندر رکھن گیاں ہن تو انہوں پتا شہر دی فضا کچھ اور ہوندی ہے تے پنڈا دی فضا جنا صحت مند ہوندی ہے تے اس صحت مند واسطے مضبوط اعضاء ہو جاندے سن بھیجے جاندے سن اس روٹین دے مطابق 8 دائیاں پہلے آئیاں مصطفیٰ نے قبول نہیں فرمایا آقا نے قبول نہیں فرمایا دائی حلیمہ جس ویلے آئی نا تو انٹرویو لیا جناب عبدالمطلب نے بی بی کیڑے خاندان وچوں کے بنی سعد قبیلے وچوں نا کی بھی ہے کہ حلیمہ حلم تو بنی ہے بردباری تے صبر والی تے سعدیہ سعادت مند فرمایا لگدا تو ہی میرا لال لے کے جائے گی امام الانبیاء دے غلاموں جس ویلے ہاتھ ودایا نہ انہیں تے کیا ہوئے گا انہیں پا دے آمنہ تو لال میری جھولی حلیمہ اے ہو خیر منگی دی تیری گودی وچ آنکھے جینے کھولی حلیمہ اے ہو خیر منگی دی امام الانبیاء دے غلاموں حلیمہ سعدیہ نے آقا نو اٹھایا بس میں اینڈ تے لے جا رہے ہیں ختم کر رہے ہیں جس ویلے آقا نو اٹھایا جس سواری تے سوار کیتا وہ سواری واضح دے کے دوسریاں سواریاں نو کہن دیئے دوسریاں دائیاں نو کہن دیئے ویکھو میرے تے آج کون سوار ہے اولین و آخرین دا نبی میرے تے سوار ہے امام الانبیاء دے غلاموں سواری چل کے جا رہی ہے سب تو اگے جا رہی ہے بیبیاں پوچھدیاں نے حلیمہ سب تو پیچھے آن والی ہے اگے جا رہی ہے وجہ کے وے سواری بدل لیا توجہ فرماؤ فرمایا سواری نہیں بدل لئی میں سوار بدل لے آئے سواری نہیں بدلی میں سوار بدل لے آئے سب دائیاں حیران نے دائیاں سب حیران نے رہ گئیاں دائیاں سب حیران نے رہ گئیاں اٹھی نیدی چالے وے کے دائیاں سب حیران نے رہ گئیاں اٹھی نیدی چالے وے کے
حسن بے مثال ویکھ کے آمنہ دا لال آخری بات کر رہے ہیں اچھے لوگ جس ویلے مہمان انہاں کول آوے نا تے ویکھ دینے اپنا گھر تے کہندے نے جناب اسی تہاڈی شایان شان خدمت نہیں کر سکے اے ساڈی تھاں بھی ساڈی بیٹھک بھی او جی نہیں کہ تسانوں بٹھاویے لیکن تہاڈی شفقت محبت تے تسی آئے ہو حلیمہ جس ویلے لے کے گئیاں نا تے نبیاں دا تاجدار حسن و جمال دے پیکر تے برکتاں دے نال معمور آپ جس ویلے گئے تے حلیمہ اپنی غریبڑی دی کلیہ ویکھی نا اس کٹیہ نو ویکھ کے اپنے گھر نو ویکھ کے تے شاید تخیل پیش کیتا کہ حلیمہ نے آکھیا ہوئے گا سونیا ساڑھے مقدر زہے نصیب تسی تشریف لے آئے جے لیکن سونیا تیرے بٹھان جوگی تھاں ساڑھے کول نہیں ہے تھا ساڑھے کول نہیں ہے شاعرہ نے تخیل کے میں پیش کیتا حلیمہ کر کدی ویکھے کدی سرکار نو ویکھے حلیمہ کر کدی ویکھے کدی سرکار نو پیار نہ مل کے پڑھ لو حلیمہ کر کدی ویکھے کدی سرکار نو ویکھے میں کیڑی سیج تیرے لئے سجاواں یا میں کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ میں کیڑی سیج تیرے لئی سجاواں آقا دے غلاموں حلیمہ جڑی سب تو رج کے غریب سی میرے آقا آئے تے سب تو امیر کر دیتا دودھ نہیں سی ہوندا ہن دودھ دیاں سبیلاں لگیاں ہویاں نے جینوں چاہیدہ ہوندا سی حلیمہ دے در تے آ کے لیندے سن جینوں چاہیدہ سی دودھ یہ ساریاں برکتاں میرے مصطفیٰ دی وجہ تو نے آقا تشریف لے آئے تے انہاں غریباں دیاں کلیاں میرے دوستو جڑیاں ککھاں دیاں سن لکھاں دیاں ہو گئیاں جوکاں بس گئیاں انہاں دیاں جتھے میرے آقا دا قدم لگ گیا تائیں اسی آدھیاں بڑی مایوس تھی دائی حلیمہ جب گئی مکے مگر آئی تو لے کر دو جہاں کا تاجدار آئی حضرات جی وقار اس حلیمہ تے اللہ تعالیٰ اپنیاں رحمتاں فرمائیاں نے اور مصطفیٰ دی آمد دی وجہ تو مصطفیٰ کریم علیہ السلام دے میلاد دی وجہ تو اللہ نے سارے جہان نو چمکا دیتا دعا کر دیاں میرے رب نے جنہاں نو اس ویلے بیٹے عطا فرمائے نے دعا کر دیاں آج میلاد وچ آن آلے ہو جڑے بے اولادے ہو رب تو انو بیٹے عطا فرمائے کہہ دیو آمین جڑے بھی بے اولادے نے اللہ انہوں نے بیٹے عطا فرمائے آقا دے غلاموں اسی غلامی مصطفیٰ دا دعویٰ کر دیاں قبر وچ بھی جاواں کتے مدینے آلے سانو کم آنا ہے لیکن اساں اتھے ثابت کرنا ہے کہ یا رسول اللہ سی تو آڈے ہیں ثابت کرنا ہے کہ تو آڈے ہیں تے جس یونیورسٹی جاؤ جس ادارے جاؤ نا کوئی نشانی ہوندی ہے بندے دی یونیورسٹیاں جاؤ تے کارڈ لگے ہوندہ ہے جی بندہ واقعی سٹوڈنٹ ہے اتھے دا تے انہوں روک دا کوئی نہیں روک دا کوئی نہیں جنت جائے گا مصطفیٰ دی سنم تیرے کول ہوئے گی تے جنت جائے گا اللہ پاک سانو مصطفیٰ دا میلاد بھی منان دی توفیق عطا فرمائے تے نبی دا مشن بھی یاد رکھن دی توفیق عطا فرمائے اللہ سب دانا قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین